جویں قرآن دا ورکے دن چڑھیا ذرا تھوڑا جہا دن چڑھیا تے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کدی غشیے کدی ہوش بیٹی کول بیٹھی ہے فرما دیا نے واہ کر بابا ہائے ابو اج سانو تسی چھڑ کے جا رہے ہو ابو اج تانوں بڑی تکلیف ہے ابو اج تانوں بڑی تکلیف ہے ابو اج تانوں بڑی بیماری ہے ابو اج تسی بڑے دکھ اندر مبتلا آقا بیٹی نو پیار دے نے فرما دے نے بیٹی گھبرانا تیرے ابو دے آج دے بعد سارے دکھ مک جان گے ساریاں پیڑا مک جان گیا سارے دکھ مک جان گے آقا بیٹی نو ہور فرما دے بیٹی ذرا قریب آ بیٹی ذرا نیڑے آ میرے دل دے ٹکڑے آ میرے جگر دے گوشے آ ذرا میرے نیڑے آ فاطمہ نیڑے ہو گئی آقا فرما دے بیٹی صبر کر نہ رو تیرا ابو اس بیماری اندر تینوں چھڑ جائے گا باپ بیٹی تو بچھڑ جائے گا بیٹی دیاں چیخاں نکل گئیاں آقا فرما دے بیٹی میں جو کہہ رہے ہیں صبر کر میرے گھر والے وچوں سب تو پہلے مینوں تو ملے گی بیٹی مسکران لگ پئی تے سرکار فرما دے بیٹی جدو جنتی عورتاں جنت جان گیاں اللہ جنت دیاں عورتاں تے تینوں سرداریاں عطا فرما دیں گے آپ فرما دینے بیٹی لیا نظر میرے نواسیاں نو سبحان اللہ لیا ذرا میرے بیٹیاں نو لیا ذرا میرے پھلاں نو لیا ذرا میرے شہزادیاں نو لیا ذرا میرے شہزادیاں نو لیا ذرا میرے گلستان چمنستان دے پھلاں نو میرے حسن حسین نو لیا ذرا میرے چنا نو لیا ذرا میرے ستارے نو دوویں پھل آ گئے ایک نو سجے لٹا لیا ایک نو کھبے لٹا لیا کدی حسن نو چم دینے کدی حسین نو چم دینے آقا فرما دینے لوگو اے دوویں میرے پھل نے ہما ریحان آیا من الدنیا والآخرہ دنیا اندر بھی میرے پھول نے جنت اندر بھی میرے پھول نے بیویاں نو بلا دے نے وصیتاں فرما دے نے صحابہ نو وصیتاں فرما دے نے انصار دے بارے وصیتاں فرما دے نے آپ فرما دے نے نماز نہ چھڑیا جے نماز نہ چھڑیا جے لوڑیاں غلاماں دا خیال رکھیا جے بیٹی کول بیٹھی ہے جمعہ دا ٹائم مک گیا میں کراں کی بیٹی کول بیٹھی ہے سیدہ فاطمہ فرما دیا نے ابو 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 بار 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 کوئی بندہ دروازہ کھڑکا دائے توانو ملنا چاہتا ہے توڑا دیدار کرنا چاہتا ہے توڑی ملاقات کرنا چاہتا ہے توڑا کوئی صحابی آیا ہے بڑا بے تاب ہے بڑا بے قرار ہے بڑا بے چین ہے آپ فرما دینے بیٹی نیڑے آ میں تینوں دسا جبریل نے مینوں دس دیتا ہے میرے دروازے تھے آج کوئی عربی نہیں آیا میرے دروازے تھے آج کوئی صحابی نہیں آیا میرے دروازے تھے آج صدیق نہیں آیا میرے دروازے تھے آج فاروق نہیں آیا میرے دروازے تھے آج عثمان نہیں آیا میرے دروازے تھے آج میرا پیارا علی نہیں آیا بیٹی جبریل نے دس دیتا ہے میرے دروازے
تے اج او آیا ہے جڑا پراوا دیاں باواں بن جاندا ہے، میرے دروازے تے اج او آیا ہے جڑا بہناں نو بے سہارا کر جاندا ہے، میرے دروازے تے اج او آیا ہے جڑا بہناں نو زندگی لئی روا جاندا ہے، دکھاں وچ پا جاندا ہے، صدمے اندر پا جاندا ہے، میرے دروازے تے اج او آیا ہے جڑا ماواں دیاں کمراں توڑ جاندا ہے، بڑھیاں پیواں دے لک بن جاندا ہے، میرے دروازے تے اج او آیا ہے جڑا عورتاں نو بیوہ کر جاندا ہے، میرے دروازے تے اج او آیا ہے جڑا بچیاں نو گلیاں دے ککھ بنا جاندا ہے، میرے دروازے تے اج او آیا ہے جڑا شہراں نو ویران کر جاندا ہے، گھراں نو ویران کر جاندا ہے تے قبرستاناں نو آباد کر جاندا ہے۔ آخری گل اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اللہ دا بڑا احسان ہے میرے تے تو وفی النبی صلی اللہ، ذرا بولو تے صحیح صلی اللہ، کتھے چلے گئے ہو میرے سونے ہو ویرو، ذرا بولو تو وفی النبی صلی اللہ، اچھی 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 درود پاک پڑھو، جمعہ مک گیا صلی اللہ، جمعہ دا ویلا لنگ گیا تو وفی النبی صلی اللہ علیہ وسلم، سرکار نے وفات پائی۔ اللہ دا میرے تے بڑا احسان ہے، جدو سرکار نے دنیا نو جھڑیا ادو سینہ بھی میرا، ادو گود بھی میری، ادو واری بھی میری، ہاں تے گود بھی تے سر مصطفیٰ دا تے اللہ دا میرے تے نال آخری ویلے اللہ نے میرے تے سونے محمد نو لعاب دے لعاب نو جمع کر دیتا صلی اللہ۔ میرا ویر عبد الرحمن ہاتھ اندر مسواک تے میں سمجھ گئی نبی پاک مسواک کرنا چاہتے ہیں تے میں عبد الرحمن کو مسواک لے کے سرکار اپنے دنداں اندر چبا کے نبی پاک دی خدمت اندر پیش کرنی، توجہ کرنا ذرا، نبی پاک مسواک کر رہے ہیں، سامنے پانی دا پیالہ رکھے ہاتھ پانی اندر پا رہے ہیں، نالے چہرے تے لگا رہے ہیں تے نالے محبوب فرما رہے ہیں لا الہ، پتہ نہیں تسی کیوں نہیں بول دے، پچھلے دو جمعہ دی کسر کر دے پے ہو میرے نال، پڑھو لا الہ، سارے ذرا پڑھو لا الہ۔ رات بارڈر تے میری تقریر سی، بالکل اتھو 3 کلے دور سی انڈیا دا بارڈر، نال دریا ستلج، تے میں وجد چا گیا، وجد موج قرآن پڑھدا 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 رب نے بڑی بار بنا دیتی تے نال دریا سی، میں کیا ہے اور ستلج دریا اور سن لے، اور تیرے پیٹ وچ رب نے اونیاں لہراں نہیں رکھیاں جنیاں لہراں رب نے قرآن دیاں اکبر اسد دے سینے چ رکھیاں نے۔ ہاں پڑھ ذرا لا الہ الا اللہ ان للموت سکرات۔ امی عائشہ فرما دیا نے نبی پاک دا سر میری گود اندر، بولو نبی پاک دا سر میری 12 ربیع دی
صبح نور اجالا سی. ذرا بولو نا میرے نال، جے بولو گے تو میں سناواں گا. 12 ربیع دی صبح نور اجالا سی، پردہ محمد پیارا، پردہ محمد پیارا. اللہم بالرفیق الاعلی سی، پردہ محمد پیارا. چلو ٹھیک ہے، نہیں سننا چاہتے میں نہیں سنانا، ٹھیک ہے. محبوب علیہ السلام ٹھیک ہے میں نہیں سنانا، کوئی میری مجبوری نہیں، تسی سننا جو نہیں چاہتے. اپنا دایاں ہاتھ آسمان وال بلند کر دینے، آپ فرما دینے اللہ اللہ اللہ. میری گودی میں سر رکھے ہے تے میں دیکھ رہی ہوں سارا کچھ. اللہ اللہ اللہم اغفر لی، اللہم ارحمنی. یا اللہ مینوں معاف کر دے، اللہ میرے تے رحم کر دے، اللہ مینوں رفیق اعلی نال ملا دے، اللہ مینوں میرے ساتھیاں نبیاں نال ملا دے، اللہ مینوں صدیقاں نال ملا دے، شہیداں نال ملا دے. محبوب دا سر میری گود اندر تے میں دعا پڑھ پڑھ کے دم پی کرنی آ. اذہب الباس رب الناس، ربا میرے محبوب نو شفاواں دے دے، اللہ میرے رفیق نو شفاواں دے دے، اللہ میرے حبیب نو شفاواں دے دے، اللہ میری اکھاں دے تارے نو شفاواں دے دے، اللہ میری زندگی دے سہارے نو شفاواں شفاواں دے دے. محبوب علیہ السلام ایج کر کے میرے دوویں ہاتھ پکڑ لیندے نے، آقا اپنے سینے نال لا لیندے نے. حمیرا ایسا بس کر دے، تو تے پیار دی انتہا کر دیتی ہے، ایسا تو تے محبت دی اخیر کر دیتی ہے، ایسا تو تے دعاواں دی اخیر کر دیتی ہے. ایسا اللہ دیاں مرضیاں اے دعاواں دے ویلے لنگے نے، دماں دے ویلے لنگے نے. ایسا بس کر دے میری عمرہ ہن بس کر دے. امی ایسا فرماندیاں نے میں ویدی رہ گئی، ویدی رہ گئی، اج تک مینوں منظر نہیں بھولدا، میں ویدی رہ گئی. میری گود وچ میرے حبیب دا سارے تے ویندیاں ویندیاں میرے روندیاں روندیاں دم کردیاں کردیاں دعا منگدیاں منگدیاں اللہ دیاں منتاں کردیاں کردیاں رب دے ترلے کردیاں کردیاں ایستا ایستا سرکار دا ہاتھ مبارک تھلے آ گیا تے میری گود اندر لوگوں میں لٹی گئی، میں بے سہارا ہو گئی، میری زندگی دے سہارے ٹوٹ گئے، میری محبت دیاں پیگاں ٹوٹ گئیاں. مینوں پھر کہہ دے میری محبت دیاں پیگاں ٹوٹ گئیاں، پیگاں ٹوٹ گئیاں، پیگاں ٹوٹ گئیاں، میری محبت دیاں پیگاں ٹوٹ گئیاں. میرے ویدیاں ویدیاں نبی پاک 63 سال تے 4 دن دی عمر پا کے اپنے رب کول چلے گئے. انا للہ و انا الیہ راجعون. اللہ تھانو آباد رکھے، اللہ سلامت رکھے. آج جمعہ دا ٹائم ختم ہو گیا ہے، انشاءاللہ کبھی پھر صحیح. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.